أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون. مڑ مڑ کے دھونا ہتھاں نوں کدی من بھی اپنا دھو لیا کر. انہیں ہاسے عابد چنگے نہیں کدی کلیاں بیٹھ کے رو لیا کر. تے صلہ رحمی بیج ہے نیکیاں دا اے بیج کدی تو بولیا کر. مطلب ہووے تے ہو لینا کدی بن مطلب بھی ہو لیا کر. مختصر حمد و صلاۃ تو بعد گناہ چھوٹا ہوئے یا بڑا ہوئے گناہ بہر صورت گناہ ہی ہویا کرتا ہے. نیکی چھوٹی ہوئے یا بڑی بہر صورت نیکی نیکی ہی ہویا کرتی ہے. کسی بھی گناہ نو چھوٹا سمجھ کے کرنا نہیں چاہیے تے کسی بھی نیکی نو چھوٹا سمجھ کے چھڈنا نہیں چاہیے. کیونکہ جدوں آدمی خوشبو لگاندا ہے نا وہ لگاندا بے شک تھوڑی ہے لیکن او دی سمیل او دی راحت کئی گھنٹے تک جاری رہندی ہے. اور گندگی زیادہ ہوئے یا تھوڑی ہوئے گندگی بہر صورت گندگی ہی ہویا کرتی. یہ شیطان دا ایک پھندا ہے انسان نو پھسان دا. انسان دے ذہن اندر یہ گل پاندا ہے کہ تو دے بڑا وڈا آدمی ہے ایڈا وڈا تو مولوی ہے خطیب ہے چودھری ہے نکی جی نیکی بھلا تینوں وارا کھاندی تو وڈے وڈے کام کریا کر وڈیاں وڈیاں نیکیاں کریا کر چھوٹیاں چھوٹیاں لئی چھڈ دے. انج کر کے انسان کولو نیکی چھڑاندا ہے تے گناہ وری کہندا ہے وہ نکا جے تے گناہ ہے. نالے تو مولانا کو سنیا نہیں بھی اللہ بڑا غفور الرحیم ہے بڑا مہربان ہے وہ تو 100 قتل کرن والے نو بھی معاف کر دے دے تے تو 2 گھٹ شراب دے پین لگیا ڈردا پیا. گناہ کرے گا نہیں تے معافی منگے گا کیویں معافی منگے گا نہیں تے رب تینوں پیارا کیویں بنائے گا. اس لیے گناہ کر. انسان نو انج دے چھانسے دے وچ لیا کے تے شیطان گناہ کرواندا ہے
اس واسطے یہ اصول یاد کر لو، خوشبو تھوڑی بھی لگائیے تے راحت کئی مہینیاں تک رہندی ہے، اور گندگی تھوڑی جی بھی استعمال کر لئیے، تھوڑی جی بھی کتے ہوئے او دی بدبو کئی گھنٹیاں تک رہندی۔ اللہ پاک سانو نیکی کرن دی توفیق عطا فرمائے، برائی تو اللہ بچن دی توفیق عطا فرمائے۔ بڑے سارے ایسے بندے نے جنہوں نے جدو کہی دا ہے نا کہ یار تسی گناہ نہ کریا کرو، تو وہ کہیں دے نے مولانا گناہ میں کرنا تانوں کی تکلیف ہے؟ شراب میں آپ دے پیسیاں دی لے آ کے آپ دے گھر وچ آپ دے ڈیرے چ آپ دی بیٹھک دے پینا تانوں کی تکلیف ہے؟ میری مرضی، میں نہیں توبہ کردا، آپ مینوں رب پھڑے گا نہیں، وہ دا سوچ غلط ہے۔ جدوں کوئی بندہ گناہ کردا ہے، اے نہیں کہ وہ دا گناہ وہ دے تک رہندا ہے، وہ دے گناہ دی نحوست پتہ نہیں کتھوں کتھوں تک جاندی، وہ دے گناہ دا اثر پتہ نہیں کیڑی کیڑی تھاں تے جاندا ہے۔ آؤ میں تانوں چند ایک تھاواں گناواں کہ جدو کوئی شخص گناہ کردا ہے تے او دے گناہ دا اثر کتھے کتھے پیندا ہے۔ ذرا توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون۔ فرمایا کائنات دے لوگو، ظہر الفساد فی البر والبحر، فساد پھیل گیا خشکی دے اندر، فساد پھیل گیا تری دے اندر۔ ظہر الفساد فی البر والبحر، جھگڑا پھیل گیا، لڑائیاں پھیل گئیاں، اختلافات بن گئے، روڑے بن گئے، بندے مرن لگ پے، بندے قتل ہون لگ پے۔ ظہر الفساد فی البر والبحر، خشکی دے اندر بھی لڑائی، تری دے اندر بھی لڑائی، زمین دے اتے بھی فساد، زمین دے تھلے بھی فساد، زمین دے اتے بھی جھگڑا، زمین دے نیچے بھی جھگڑا، زمین دے اتے بھی بدامنی، زمین دے نیچے بھی بدامنی۔ ہر جان والا مہینہ جاندیاں جاندیاں 5-7 قتلاں دی خبر دے کے جاندا ہے۔ تسی سارے نیٹ یوز کرن والے بیٹھے ہو، فیس بک چلان والے بیٹھے ہو، کوئی مہینہ جدا نہیں گزردا جس مہینے خبر نہ آئے فلاں جگہ تے پرا نے پرا نو قتل کر دیتا ہے، فلاں جگہ تے چاچے نے بھتیجے نو مار دیتا ہے، فلاں جگہ تے بیٹے نے باپ دا قتل کر دیتا ہے، فلاں جگہ تے انہیں بندے مر گئے نے، فلاں جگہ تے انہیں بندے قتل ہو گئے نے، فلاں جگہ تے انہیں بندیاں نے خودکشی کر لئیے، فلاں جگہ تے انہیں بندے جناب نہر وچ ڈوب کے مر گئے نے۔ کوئی مہینہ جدا نہیں گزردا جس مہینے دی اندر کوئی انج دی خبر نہ آئے، کوئی انج دی رپورٹ نہ آئے۔ اللہ فرماتے نے ظہر الفساد فی البر والبحر بما
کسبت ایدی الناس فرمایا کائنات دے لوگو اے جڑیاں لڑائیاں پئیاں نے اے جڑے قتل ہوندے پے نے اے جتنا کچھ اللہ دی زمین تے فساد دی مد اندر ہوندا پیا ہے اے دا قصوروار کون ہے اے کدی وجہ تو ہوندا پیا ہے کوئی کہندا حکمراناں دی وجہ تو ہوندا پیا ہے کوئی کہندا اے عوام دی وجہ تو ہوندا پیا ہے کوئی کہندا فلاں وزیر دی وجہ تو ہوندا پیا ہے اللہ پاک فرماتے نے بیما کسبت ایدی الناس یہ سب کچھ تواڈے ہتھاں دی کمائی ہے یہ سب کچھ تواڈے ہتھاں دے اعمال دا نتیجہ ہے جویں دے اعمال کرو گے اوویں دے حالات بن جان گے جویں دے اعمال کرو گے اوویں دے تواڈے اعمال بن جان گے اللہ اللہ میں قربان جاواں اور اللہ فرماتے نے کائنات دے لوگو بڑے بڑے گناہ دیجتے نے جنہ تو اسی در گزر کر لینے تانوں پکڑ دے کوئی نہیں تانوں سزا دن دے کوئی نہیں تاڑے دے عذاب کلام دے کوئی نہیں اگر ہر گناہ دی پکڑ کر لگ جائے تاڑے وچوں کو بندہ دنیا تے بچی نہ سکے اللہ اللہ میں قربان جاواں میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا دوسرا مقام ہے فرمایا وما اصاب من مصیبت فی الارض ولا فی انفسکم الا فی کتاب من قبل ان نبرأہا فرمایا کائنات دے لوگو جڑی بھی تکلیف بندے تے آوے جڑا بھی غم بندے تے آوے او کتاب اندر لکھیا گیا ہے او بندے دے گناہ دی وجہ تو ہوندا ہے حتیٰ کہ حدیث پاک اندر آندا ہے انسان نو ایک کنڈا بھی چبھدا ہے او بھی او دے کسے گناہ دی وجہ تو چبھدا ہے یا اللہ پاک او دی وجہ تو او دا گناہ معاف کر دیندے نے لہذا کی ثابت ہویا جدوں کو بندہ گناہ کردا ہے او دا سب تو پہلا اثر اس زمین تے پیندا ہے جس زمین تے کھلو کے بندہ گناہ کردا پیا ہوندا ہے جدوں زانی زنا کردا ہے او دے زنا دا اثر اس زمین تے بھی ہوندا ہے جس زمین تے او زنا کردا ہے جدوں کو بندہ قتل کردا ہے او دے قتل دا اثر اس زمین تے بھی ہوندا ہے جس زمین تے کھلو کر کے او قتل کردا ہے اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرماتے نے جدوں کو بندہ گناہ کردا ہے او دے دل تے ایک چھوٹا جا نقطہ لگا دیتا جاندا ہے سیاہ رنگ دا نقطہ او دے دل تے لگا دیتا جاندا ہے اگر بندہ گناہ تو توبہ کر لوے تو نقطہ صاف کر دیتا جاندا ہے وہ نقطہ ختم کر دیتا جاندا ہے اور اگر بندہ توبہ نہ کرے ایک اور گناہ کرے دوسرا نقطہ لگ جاندا ہے پھر بندہ گناہ کردا ہے تیسرا نقطہ لگ جاندا ہے پھر بندہ گناہ کردا ہے چوتھا نقطہ لگ جاندا ہے نبی پاک فرماتے نے جویں جویں بندہ گناہ کردا چلا جاندا ہے غلطیاں کردا چلا جاندا ہے خطاواں کردا چلا جاندا ہے نافرمانیاں کردا چلا جاندا ہے ایویں اوویں دے دل تے سیاہ رنگ دے نقطے لگتے چلے جاندے نے حتیٰ کہ کو وقت آندا ہے او دا پورا دل کالا سیاہ ہو جاندا ہے اونوں توبہ دی توفیق تک نہیں ملدی او دے پورے دل تے شیطان دا قبضہ او دے پورے دل تے گناہاں دا زنگ او دے پورے دل تے برائیاں دا زنگ چڑھ جاندا ہے لہذا پتہ لگا جدوں کو بندہ زنا کردا ہے جدوں کو بندہ گناہ کردا ہے او دا پہلا اثر زمین تے ہوندا ہے دوسرا اثر او دے دل تے ہوندا ہے ایک اور حدیث سننا ذرا نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں اللہ پاک نے حجر اسود نو جنت دے وچوں بھیجیا اے جنت دا پتھر
जन्नत दे विचों आया है। ये हजरे अबयद सी, बिल्कुल सफेद सी, बिल्कुल वाइट कलर दा सी। फरमाया इब्ने आदम बंदियां दे गुनाहां ने दा रंग काला कर छड़िया है। गुनाह कर कर के गुनाहां दी वजह तो चिट्टे पत्थर दा रंग काला हो गया है। की पता लगा गुनाह इत्थे पिया हुंदा है, असर हजरी अस्वद ते पिया हुंदा है। गुनाह इत्थे पिया हुंदा है, असर पत्थरां ते हुंदा पिया है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, नहीं समझ आई। एक और हदीस नबी पाक दी सुनना, मेरी और तुसां दे पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मेरे आका फरमाते ने मुस्नद अहमद दी रवायत, फरमाया जदों को बंदा गुनाह करदा है, गुनाह दी वजह तो ओदा असर ओदे रिज़्क ते भी हुंदा है। अल्लाह पाक ओदा असर ओदी रोजी रोटी ते भी डालदा है। तुसी समझोगे रिज़्क ते असर किवें हो गया? इत्थे जिड्डा वड्डा ना फरमान है, ओडा वड्डा दौलतमंद है, जिड्डा वड्डा गुनाहगार है, ओडा पैसे वाला है, ये माना नहीं। फरमाया ओदी रोजी ते असर इंज हुंदा है, लुकमा गंदम दा कोई है, उस गंदम दी पकी रोटी नेक बंदा खांदा है, उसे गंदम दी पकी रोटी बद बंदा खांदा है, वही गंदम दा लुकमा नेक दे पेट अंदर जांदा है, वही गंदम दा लुकमा बद दे पेट अंदर जांदा है। नेक दे पेट अंदर जाके लुकमा ग़िज़ा बन जांदा है, ते गुनाहगार दे पेट अंदर जाके लुकमा बीमारी ते वबा बन जांदा है। गुनाह दा असर इंसान दी रोजी ते, गुनाह दा असर उस जमीन ते, गुनाह दा असर इंसान दे दिल ते, गुनाह दा असर इंसाना दे गुनाहां दा असर पत्थरां ते हुंदा है। तू किवें कहना जी मैं गुनाह करना, मैनू करन दिओ, तानू की रौला है? सानू रौला है वे कि तेरी वजह तो रब दी जमीन ते फसाद फैलदा है। याद रखिए रब की जमीन पर फसाद फैलाने में पूरा पूरा हाथ गुनाहगारों का है। तुसी कहोगे जिम्मेदार कौन ने? जिम्मेदार शराबी ने। अल्लाह की जमीन पर फसाद के कौन जिम्मेदार हैं? जानी हैं, शराबी हैं, मुशरिक हैं, बदकार हैं, बेहया हैं, गंदे हैं, सूदी कारोबार करने वाले हैं। ये सारे जिम्मेदार हैं अल्लाह की जमीन पर फसाद के। ये कहते जी मैं करना गुनाह, मैनू करन दिओ, तानू की टेंशन है? सानू सब तो वड्डी टेंशन है भाई। अल्लाह अल्लाह तवज्जो करना, खदरात सी वकार गौर कर दे जाना दरा। मैं जिन्ना बातां दा जिक्र पिया करना दरा मुहब्बत नाल। कुरान पाक दे एक मुकाम ते अल्लाह फरमाते ने ववुजूह यौमा इज़िन अलैहा गबारा तरहकुहा कतरा उलाइका हुमुल कफरतुल फजरा। फरमाया कायनात दे लोगो गुनाहां दी वजह तो काफरां ते फासकां ते फाजरां दा रंग क़यामत वाले दिन काला शाह हो जाएगा, चेहरे ते फिटकार पै जाएगी। की पता लगा गुनाह दा असर बंदे दे चेहरे ते भी हुंदा है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। हज़रात दी वकार हुण तक दी तकरीर ते जिवें जो की गल्लां निकलियां, इधर तवज्जो रखना। गुनाह दा असर जमीन ते, नंबर 2 गुनाह दा असर जमीन दे नीचे भी हुंदा है। नंबर 3 गुनाह दा असर इंसान दे रिज़्क ते भी हुंदा है। नंबर 4 गुनाह दा असर बंदे दे चेहरे ते भी हुंदा है। नंबर 5 गुनाह दा असर बंदे दे दिल ते भी हुंदा है। अल्लाह अल्लाह सवाब ते आओ लोगो, गुनाहां तो तौबा कर लाओ। बंदे बदलन दी लोड़ नहीं, MPA बदलन दी लोड़ नहीं, MNA बदलन दी लोड़ नहीं, वजीर ते मुशीर बदलन दी लोड़ नहीं। अपने अपने अमाल बदलोगे, हालात अल्लाह पाक खुद ब खुद बदल देगा। अगर मैं गुनाह करा, जिना करा, बदकारी करा, बेहयाई करा, गंद मारा, वक्त का
کا حاکم حضرت عمر بھی کیوں نہ ہو، اگر میں گناہ کرتا ہوں تو میرے حالات درست نہیں ہو سکتے، کیونکہ تعلق حکمران سے نہیں ہوتا، تعلق انسان کے ساتھ ہوتا ہے۔ گناہ اتھے کرنا قصوروار اگلیاں نو ٹھہرانا۔ اللہ اللہ سواتی آؤ توبہ کر لاؤ، آ جا ہن کر لے توبہ، آ جا ہن کر لے توبہ، سچے دل نال بائی، اج نہیں تی کل یارا، موت ہے سر تے آئی، زندگی دی ڈور بندیا جانا ہی چھوڑ بندیا، زندگی دی ڈور بندیا جانا ہی چھوڑ بندیا، قبراں دے وچ پینا کر لے کچھ غور بندیا، اٹھنی ہے میت تیری، اٹھنی ہے میت تیری، ہنجواں دے نال بائی، اج نہیں تے کل یارا، موت ہے سر تے آئی۔ اللہ اللہ توجہ کرنا ذرا، میرے استاد محترم حضرت مولانا شیخ الحدیث مولانا عبدالحلیم رحمت اللہ علیہ، جو جامعہ محمدیہ اکاڑا کے شیخ الحدیث تھے اور عرصہ دراز تک انہوں نے صحیح البخاری پڑھائی، اللہ کریم جہاں شیخ محترم لیٹے ہیں اللہ ان کی قبر پر کروڑوں رحمتوں کا نزول فرمائے۔ اور ہمارے پیارے ساتھی قاضی رضا الرحمان صاحب بھی آج اللہ رب العزت کے ہاں جا چکے، ہم دعا گو ہیں اللہ کریم ان کے درجات بلند فرمائے، ان کی معاصی سے اللہ کریم درگزر فرمائے۔ اللہ اللہ توجہ کرنا، گناہ دا اثر انسان دی کیڑی کیڑی جگہ تے ہوندا ہے، ادھر باقی تے غور کرنا۔ اللہ اللہ توجہ کرنا، حضرات تیزی وقار غور کرنا۔ شیخ صاحب فرماندے نے ایک دن ساڈے کول اسی جناب اپنے استاداں دے کول بیٹھے ہوئے ساں پڑھن واسطے، ایک بندہ آیا ہے بڈھا جا بابا، بڈھا جا بابا، تے آ کے کہن لگا استاد جی مینوں ذرا نماز دا طریقہ سکھاؤ تے مینوں ذرا وضو دا طریقہ بھی سکھاؤ۔ اللہ اللہ تے شیخ صاحب فرماندے نے جدوں نے یہ گل کیتی تے طالب علم سارے ہس پے، ہسے اس واسطے ایس عمر اندر بابا نماز دا طریقہ پوچھدا پیا ہے، ایس عمر اندر بابا وضو دا طریقہ پوچھدا پیا ہے، یہ مطلب تی ہویا ہجے تک بابے نے نماز پڑھی کوئی نہیں، ہجے تک بابے نے وضو کیتا ہی کوئی نہیں۔ اللہ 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 استاد محترم پوچھ دے نے بابا جی تسی ہون جو وضو دا طریقہ پوچھن لگے ہو، یہ مطلب ہے کہ تسی ہون تک وضو نہیں کیتا، تے جے وضو نہیں کیتا تے نماز کتوں پڑھی؟ وہ کہندا جی گل تہاڈی بالکل ٹھیک ہے، میں ہن تک نہ وضو کیتا ہے نہ نماز پڑھی گے۔ اچھا تے پھر اج تانوں کیویں خیال آیا؟ وہ پھر بابا گل سنان لگا۔ شیخ صاحب فرماندے نے اسی کلاس اندر بیٹھیاں ساڈے استاداں نے واقعہ سنایا، کہن لگا شیخ صاحب میرا گھر قبرستان دے بالکل قریب ہے، قبرستان دے بالکل قریب میرا گھر ہے۔ عموماً قبرستان دے کول رہن والے لوگ گورکن ہوندے نے، قبراں دی کھدائی کرن والے۔ میرا کم بھی یہی ہے، میں قبراں دی کھدائی کرنا، قبراں جناب کھودنا کھاں۔ ایک دن صبح دے ٹائم دو آرڈر آئے قبراں دے، دو علاقے وچ بندے مر گئے تے مینوں جناب دو آرڈر مل گیا قبراں دے جی دو قبراں بنانیاں نے۔ میں نال اپنے کو دوست نو لیا، ساتھی نو لیا، اسی چلے گئے قبرستان اندر قبر کھودن لگ پے۔ تو قبراں دوپہر تک تیار کر لیاں، قبر کھودنا بھی کوئی سوکھا کام نہیں، بڑا مشکل کام ہے۔ اللہ اللہ شیخ صاحب میں بھی تھک گیا، میرے نال دا بندہ بھی تھک گیا۔ وہ مینوں کہن لگا یار قبراں تے مکمل ہو گئیاں نے، میں گھر جاندا پیا واں۔
तू इंज कर इस जगह ते बैठा रह, जदों मय्यतां लैके वरसा आ जाणगे मय्यतां नूं दफन कर देणगे ना ते तू मय्यतां नूं दफना के तू भी आ जावीं। जनाब मैं आख्या ठीक है। वो चला गया है ते मैं उस जगह ते बैठ गया वां, थकिया बड़ा सा, मैनूं नींद दा गलबा आ रहा सी ते मैं आख्या हुण मैं लेटिया किथे। वो कबर दी मिट्टी जिहड़ी बाहर कड्डी पई सी ना, मैं कबर दी मिट्टी नरम नरम ठंडी ठंडी मिट्टी दे उत्ते लेट गया। कहंदा मैं लेटिया वां, अजे मेरी अख लगी है ते मैनूं इंज लगा है कि मेरे थल्ले अग दे अंगारे पै होए ने। इंज लगा है जिवें अग दे अंगारियां दे नीचे मैं लेटिया होया वां। इतना मैनूं घबराहट महसूस हुई, इतना मैं घबराया, यकदम मैं बेदार होया ते मैं बड़ा परेशान हो गया। ये मेरे नाल अज की बनया है। फिर मैं अपने आप नूं थोड़ा जा पक्का कीता, मजबूत कीता। मैं आख्या कोई गल नहीं, पुराना जो कबरा खोददा पिया सा, मैं आख्या कोई गल नहीं, वादे काटे खैर शैतानी मैनूं एवें को ख्याल आया होवे। मैं अपने आप नूं थोड़ा जा मजबूत कीता ते नाल दी जिहड़ी कबर कड्डी है ना, ओदी मिट्टी जिहड़ी है ना, ओदे उत्ते एक दरखत दा साया पैंदा पिया है। मैं उत्थों उठिया ते उस कबर दी मिट्टी उत्ते लेट गया। बस अख लगण दी देर मैनूं इंज नींद आ गई। जिंदगी दे विच कदी मैनूं इंज नींद नहीं आई। मैं एडी मिठी नींद सुता, मैं एडी प्यारी नींद सुता कि मैनू आके मैयत ते बुरा साह ने जगाया। उठ भाई मैयत दफन करनी है। मैं जल्दी जल्दी उठिया, सीधा पदरा होया, लेकिन मेरे दिल विचों गल नहीं जांदी पई, ऐ कबर दी मिट्टी ते मैनू अग क्यों महसूस होई? इस कबर दी मिट्टी ते मैनू करार ते सुकून क्यों महसूस होया? वजह की बनी है? मैं बड़ा परेशान, अब दिल चो गल नहीं जाती पई। यकदम मेरे ज़हन अंदर ख्याल आया, चलो अज पता ते करिए ऐ खुश नसीब केड़ा है ते ऐ बद नसीब केड़ा है। मैं उन्होंने आख्या भाई आ दो कबरां तैयार ने, जिहदे च दिल करदा अपनी मैयत दफन कर लाओ। उन्हें उस कबर का इंतखाब किया जिस कबर की मिट्टी च मैनू अंगारे महसूस होए। अल्लाह अल्लाह उन्हें लिया के मैयत नूं विच दबिया, नाले मिट्टी पांदा पिया वां ते नाले मैं सोचदा पिया वां ते डरदा पिया वां ते नाले मैं लोकां कोलों पुछदा पिया वां, यार दसो से सही ना जिहड़ा बंदा फौत होया है बंदा कौन है ते की करदा? किसे बंदे ने कोई चंगी गल नहीं कीती, किसे बंदे ने कोई तारीफ दा जुमला नहीं बोलिया। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। थोड़ी देर तो बाद दूसरी मैयत आ गई, उन्होंने लिया के कबर अंदर उतारिया ते मैं मिट्टी पान लग पिया, नाले मैं लोगों को पुछण लग पिया। हर बंदा कहंदा है बंदा पक्का नमाजी है, ये बंदा पक्का नमाजी है, ये बंदा रब दे कुरान नाल प्यार करन वाला, ये बंदा नबी पाक दे फरमान नाल प्यार करन वाला। मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मेरे आका फरमाते ने कबर या जहन्नम दी गड़ियां विचों गड़ा है या जन्नत दे बागीचियां विचों बागीचा है। हुण तू आप बंदा दा करना, तू कहना गुनाह मैं करा तुहानू की है। जदों बंदा गुनाह करदा है ओदे गुनाह दा असर ओदी कबर दी मिट्टी ते भी पै जांदा है। मैनू नहीं पता मेरी कबर किथे बननी है, ओए तुहानू नहीं पता अल्लाह दे बंदो तुहाडी कबर किथे बननी है, लेकिन जिथे भी बननी है ना गुनाह इत्थे करना है, असर तेरी कबर दी मिट्टी ते हुंदा पिया है। गुनाह इत्थे करना है, अंगारे तेरी कबर दी मिट्टी बनदे पै ने। इस वास्ते गल भुला दे दिल विचों कि गुनाह दा असर कोई नहीं हुंदा। गुनाह भी एक असर रखदा है, नेकी भी एक बरकत रखदी है। अल्लाह अल्लाह जा वेख कबर दी वादी नू आबादियां दी बर्बादी नो, छड़ दुनिया दे गम शादी नू पढ़ ला इलाहा इल्लल्लाह। अल्लाह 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 खालिक़े कायनात दा कुरान सुनिए, फरमाया अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम ज़खरा
الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون. لہذا پتہ چلا کہ انسان کے گناہ میں یہ اثر ہے کہ وہ جہاں جہاں کرتا چلا جائے گا نحوست پھیلتی چلی جائے گی. ہن میں تانوں چند ایسے گناہ دساں کہ جنہ گناہاں دی وجہ تو اثر کیڑا کیڑا اثر کیڑے کیڑے گناہ تو ہوندا ہے. ذرا توجہ کرنا، غور کرنا، اللہ اللہ توجہ کرنا حضرات ذی وقار. سب تو پہلا گناہ شرک. کیڑا گناہ؟ بولو. شرک سب تو بڑا گناہ حضرات ذی وقار. شرک جڑا بندہ کردا ہے قرآن دا مطالعہ کریے پتہ لگدا ہے جنہ قوماں نے شرک کیتا اکثر اللہ پاک نے انہاں اُتے پانی دا عذاب نازل فرمایا. اکثر شرک کرن والیاں قوماں تے اللہ پاک دی طرفوں پانی دا عذاب آیا. سب تو پہلی مشرک قوم جنہ اللہ دی زمین تے سب تو پہلا شرک دا آغاز کیتا. حضرات ذی وقار جان دے جے اللہ پاک نے انہاں تے کیڑا عذاب کلایا. اللہ پاک نے انہاں تے سیلاب کلایا، سیلاب کلایا. اللہ دا قرآن بیان کردا ہے سیدنا حضرت نوح علیہ السلام دی قوم دے اُتے رب دا عذاب آیا ہے. اللہ فرماتے نے فلما جاء امرنا وفارت النور. فرمایا جدوں ساڈا عذاب اس قوم تے آیا جنہ تنوراں وچ اگ دا جوش ہونا چاہیدا سی انہاں تنوراں وچ بھی پانی دا جوش آ گیا. ہر جگہ تے پانی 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 ہو گیا. ساری قوم اللہ پاک نے تباہ و برباد کر دیتا. اور دس دیتا جڑے لوگ شرک کردے نے میں انہاں دا نام بھی مٹا دینا، میں انہاں دا نشان بھی مٹا دینا، میں انہاں دے مکان بھی تباہ کر کے رکھ دینا. جڑے لوگ اللہ دی ذات نال شرک کردے نے حضرات ذی وقار ساڈے علاقیاں دے اندر بھی اے پرلی سائڈ وال بھی سیلاب آیا. اتھے جڑے انج دے لوگ سن جڑے بالکل گناہ کر کر کے اس نوعیت تک پہنچ گئے کہ جنہ واسطے توبہ دی گنجائش نہیں رہ گئی انہاں واسطے سیلاب عذاب بن کے آیا. تے جڑے اتھوں دے نیک لوگ سن انہاں واسطے سیلاب انہاں واسطے سیلاب حضرات ذی وقار ازمائش بن کے آیا اور ساڈے واسطے او سیلاب عبرت بن کے آیا. اللہ پاک نے سانو عبرت دا وکھائی ہے اے بندیو ہجے بھی شرک تو توبہ کر لو بچ جاؤ تاکہ تواڈے اُتے جدا عذاب نہ جائے. اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا دراؤ. لہذا اللہ دی زمین تے سب تو بڑا گناہ شرک ہے. جڑی قوم شرک کر دی اللہ نام بھی مٹا دیندا ہے تے نشان بھی مٹا دیندا ہے. حضرات ذی وقار دوسرا گناہ رب دی زمین تے سب تو بڑا کیڑا ہے. دوسرا گناہ ہے اللہ دے پیغمبر دی مخالفت کرنا. اے رب دا قرآن کھولیے فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عذاب علیم. فرمایا کائنات دے لوگوں انہاں لوگاں نوں اللہ پاک دی ذات تو ڈر جانا چاہیے جڑے لوگ رسول اللہ دی مخالفت کردے نے. اے نہ ہووے کہ فتنے وچ مبتلا ہو جان. فتنہ کنوں کہندے نے حضرات ذی وقار اختلاف دا نام فتنہ، لڑائی تے جھگڑے دا نام فتنہ. اللہ اللہ میں قربان جاواں جڑے لوگ نبی پاک دی مخالفت کردے نے او فتنے دا شکار ہو جاندے نے. انہاں تے طرح طرح دے فتنے آ جاندے نے. ہن دیکھو نا جڑا بندہ نبی پاک دی سنت چھڑ دے گا. میں ایک دفعہ شیخ اوپر گیا رمضان المبارک دا مہینہ سی تے میں ستا پیا
تے ظاہر رات کسی جگہ تو تراویحاں تو بعد پروگرام کر کے اتنے پہنچے تے ذہن سی بھی سحری ٹائم اٹھنا بھی ہے. انہوں نے آخیا بھائی تسی سحری ٹائم سانو اٹھانا ہے تاکہ سحری کر کے پھر درس سحری تو بعد دا درس ہی. تے بیٹھک دے وچ اسی ستے پے ساں تے یک دم آواز آئی آواز آئی بھی جویں پتہ نہیں نا نال دا کوٹھا ہی تھلے ڈگ پیا. تے میں گھبرا کے اٹھیا تے میں بوہا کھڑکایا. میں وہ بندے آئے نا کی ہوا جی؟ میں یار کھڑ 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 دی آواز آئی. وہ کہندے جی کوئی شے نہیں ڈگی ہے پیپے والا آیا انہیں پیپا کھڑکایا ہے. جڑا پیپا ہوندا ہے نا انہیں کھڑ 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 کے پیپا کھڑکایا ہے. میں آکھا ویکھو سنت چھڑ دیتی تے ڈھول گل چ پی گئے. سنت چھڑ دیتی تے پیپے گل چ پی گئے. جب سنت انسان چھوڑتا ہے پھر انسان کو فتنوں میں مبتلا ہونا پڑتا ہے. اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا. فرمایا ان تصیبہم فتنہ جڑے بندے اللہ دے نبی دی مخالفت کرن گے وہ کسی نہ کسی فتنے وچ مبتلا ہو جان گے. جدوں دی امت نبی پاک دی سنت چھڑ گئی ہے نبی پاک دا طریقہ ساڈے کولوں چھٹ گیا ہے ادوں دے اسی فتنے وچ مبتلا ہو گئے ہاں. اگر اسی سنت دے مطابق اذان کیا کر دے وہابی دی تے بریلوی دی تے دیوبندی دی اذان وکھری وکھری نہ ہوندی. اور جو کہ سنت چھڑ دیتی لہذا کو پہلے صلاۃ پڑھدا پیا ہے انہیں اپنی ٹائم وکھرا بنا لیا ہے انہیں اپنی مسجد وکھری بنا لی ہے. اللہ اللہ میں قربان جاواں اے دا نام ہی تے فتنہ ہے. جدوں بندہ سنت چھڑ دیندا ہے پھر بندہ فتنیاں دے وچ مبتلا ہو جاندا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک بندے نو ویکھیا وہ کھانا کھاندا پیا ہے کھبے ہاتھ نال ساڈا کو بچہ کھبے ہاتھ نال کھائے نا تے ماں بڑی خوشی نال کہندی ہے میرا پتر کھبچو ہے میرا پتر کھبچو ہے. کھبچو بڑے سیانے ہوندے نے کھبچو پتر بڑے دنا ہوندے نے کھبچو بڑے دلیر ہوندے نے. نا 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 کوئی نہیں دلیر. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ویکھیا بندہ کھبے ہاتھ نال کھانا کھا رہا ہے. میرے آقا فرماتے نے بھائی سجے نال کھانا وہ کہندا جی میں سجے نال کھان دی طاقت ہی نہیں رکھدا. اس دن تو بعد اس بندے دا ہاتھ شل ہو گیا فالج پہ گیا. دوبارہ سجے نال کھان دی طاقت ہی رب نے اودے کولوں لے لئی. ان تصیبہم فتنہ او یصیبہم عذاب علیم. ابن ماجہ دی روایت تے غور کرنا کتاب العقوبات اندر موجود ہے. میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ویکھیا چند صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین بیٹھے نے آپس اندر گلاں کردے پے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام ہی پہنچے. آپ نے فرمایا کی گلاں کر رہے ہو؟ محبوبہ گلاں کر رہے ہیں. فرمایا آؤ تانوں گلاں میں سناواں. نبی پاک نے بٹھا کے انہاں نوں 5 گناہ دسے. فرمایا جدوں اے 5 گناہ آ جان گے نا لوگاں اندر ادو 5 گناہاں دی وجہ تو اللہ 5 عذاب بھی نازل کرے گا. اور بڑی معذرت دے نال اس وقت تو 5 گناہ بھی ساڈے چ موجود نے تے 5 عذاب بھی ساڈے تے آئے ہوئے نے. ذرا غور کر لینا انہاں گناہاں تے توجہ رکھنا. اللہ اللہ توجہ کرنا درا حضرات تیزی وقار غور کر دے جانا درا. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماتے نے سنو میری قوم دے لوگو میرے پیارے امتیو میرے صحابیو. فرمایا ایک وقت آئے گا میری امت دے اندر زنا عام ہو جائے گا. بلکہ حدیث دے الفاظ نے حتی یعلنوا بہا حتی کہ زنا کرن والے بندے اپنے زنا دا اعلان کرنگے اپنیاں بدکاریاں دا چرچا کرنگے اپنیاں بدکاریاں لوگاں دے سامنے کھول کے بیان کرنگے. فرمایا جدو لوگاں دے اندر زنا عام ہو جائے گا فحاشی تے بغیرتی تے بے حیائی عام ہو جائے گی. آج ہر نوجوان برائی دا اڈا بنیا پھردا ہے. نمازاں دے ٹائم دا پتہ کوئی نہیں سکول دی چھٹی دے ٹائم دا پتہ ہے عصر دی نماز دے وقت دا پتہ کوئی نہیں کالج وچوں کنے بجے لڑکیاں نو چھٹی ہوندی ہے ٹائم دا بڑا پتہ ہے.
حضرات ذی وقار نماز دیاں دعاواں یاد کوئی نہیں پر کڑیاں والے رکشے دا نمبر نے یاد کیتا ہویا ہے فلاں جگہ تو رکشہ لنگدا ہے فلاں جگہ تو رکشہ جاندا ہے کلمہ نبی پاک دا پڑھدا ہے تے جناب کڑیاں والے رکشے دے مگر مگر پھردا ہے مگر بے وقوفاں طرح پاگلاں طرح لگا پھردا ہے اے اللہ دیا بندیا کدی سوچی اس رکشے دے مگر توں کسے دی بیٹی دا پیچھا کرنا ہے کسے دی بہن دا پیچھا کرنا ہے ہو سکتا ہے پچھلے رکشے دے وچ تیری بہن ہوے او دا بھی کو پیچھا کردا پیا ہوے اس رکشے دا بھی کسی نے نمبر نوٹ کیتا ہوے ضروری نہیں کہ کلی تیری بہن ہے بہناں تے سب دیاں عزتاں تے سب دیاں غیرتاں تے سب دیاں اپنے دل وچ حیا تے شرم پیدا کر حضرات ذی وقار نوجوان کٹھے بیٹھ کے آپس اندر اپنی برائیاں دا ذکر کردے نے اس حد تک برائی پہنچ چکی ہے نوجوان بیٹھ کے گلاں کردے نے تیرے کول کنے کڑیاں دے نمبر نے تیرے کول کنی کڑیاں دے نمبر نے تو کنیاں لڑکیاں پھسائیاں ہوئیاں نے ماذ اللہ تو کنیاں کڑیاں دے نال یاری لائی ہوئی ہے ماذ اللہ کلمہ نبی دا پڑھنا تے گلاں چیک کرو کلمہ کملی والے دا پڑھنا تے زبان تے جملے چیک کرو فرمایا کائنات دے لوگو جدو برائی اس قدر بڑھ جائے گی لوگ اپنی برائیاں دا اعلان کر لگ جان گے لوگ فخر نال دسن لگ جان گے کہ میں برائی کر کے آیا میں زنا تے بدکاری کر کے آیا ایک دا معنی ہے بھی تے دوسرا بھی معنی ہے لوگ اپنے خلوت دے معاملات باہر بیان کر لگ جان گے بیوی دے معاملات اپنے یاراں وچ بیان کردا ہے شادی ہو گئی شب دباب گزر گئی سہاگ رات گزر گئی اگلے دن اپنے یاراں وچ بیندا ہے وہ پوچھ دن سنا پھر کی بنیا اے دسدا انج ہویا تنج ہویا ڈب کے مر جانا چاہیے انج دے بندے نو انج دے بندے تے لعنت بے شمار اس بدبخت تے جڑا اپنے خلوت دے معاملات اپنے یاراں وچ بیان کرے اپنے سجناں وچ بیان کرے ایدے تو بڑا دیوس کوئی نہیں ایدے تو بڑا بغیرت کوئی نہیں ایدے تو بڑا بے حیا کوئی نہیں جڑا اپنی بیوی دے خلوت دے معاملات اپنے یاراں تے سجناں وچ لیا کے بیان کردا ہے فرمایا خطا یولنو بیا فرمایا لوگ اپنی برائیاں دا اعلان کر لگ جان گے لوگ اپنے زنا دا اعلان کر لگ جان گے لوگ واضح واضح دس لگ جان گے کہ میں بدکار ہاں اللہ ایک معنی اور بھی مفسرین نے کیتا ہے لوگ اپنے آپ نو برائی وچ رکھ کے خوش ہون گے کچھ دن پہلے دی بات ہے انڈیا دی اندر انڈیا تے جڑے ہیرو نے جنہاں نو تسی ہیرو سمجھ دے جے میں تو انہاں نو کنجر سمجھنا میں تو انہاں نو بے غیرت سمجھنا ہے وہ بندے نے ہے وہ بندے نے لیکن انہاں شو دے اندر ایک شو کیتا ہے اس شو دے اندر اپنے آپ نو لڑکیاں بنایا اپنے آپ نو کڑیاں بنا کے سٹیج اُتے آئے لمبے لمبے بال رکھ کے اپنی بداقت تے جسم دی ساخت مکمل لڑکیاں والی بنا کے آئے اللہ اپنے آپ نو ٹرانسجینڈر بنا کے مکمل جناب آئے یہ اعلان نہیں کرنا تے ہور کیے یہ اپنی برائی نو سامنے نہیں کرنا تے ہور کیے فرمایا خطا یولنو بیہا فرمایا جدو لوگ برائی اس قدر کرن گے اپنی برائی نو عام کر دین گے نا پھر کی ہوئے گا فرمایا پھر اللہ پاک کے نام دے وچ انج دیاں بیماریاں کلائے گا جڑیاں بیماریاں دے نا دے پہلیاں نو نا بھی اوندے نہیں ہون گے انج دیاں بیماریاں انہاں وچ آن گیاں کہ جنہاں دا تذکرہ انہاں دے بڑیاں وچ ہوئے گا ہی نہیں اے ہن کرونا کسے نے سوچیا سی آئے گا اے کسے نو پتا سی کہ کرونا آئے گا کرونا کسے نے سنیا بھی نہیں کرونا کسے نے دیکھیا بھی نہیں لیکن آیا کہ نہیں ساڈے اندر پہلے بابیاں نو کی پتا سی ہارٹ اٹیک دا پہلے بابیاں نو کی پتا سی جناب بی پی لو دا تہائی دا پہلے بابیاں نو کی پتا سی ایڈز دی بیماری دا حضرات دی وقار آج ہر دوجا تیجا بندہ بلڈ پریشر دا مریض ہے آج ہر دوجا تیجا بندہ ہارٹ اٹیک نال مردا پیا ہے اور حج
दूजा तीजा बंदा कैंसर दा मरीज है, और हर दूजा तीजा बंदा एड्स दा मरीज है, और हर दूजा तीजा बंदा बनाब अजीबो गरीब बीमारियां अंदर मुब्तला है। अल्लाह मेरी तौबा, लख वार मेरी तौबा। अल्लाह जानदा है मैं नेट ते एक जनाब वीडियो वेखी है, यकीन जानो मेरे कोलों वेखी नहीं गई, लेकिन बयान तां करदा पिया वां कि सबक बन जाए। अस्पताल अंदर एक डॉक्टर ने मरीज बखाया है, वो ऐसा मरीज एक ओदे मुंह दे विच कीड़े पे होए ने, ओदे मुंह दे विच कीड़े पे होए ने, इंज करके जदों दा मुंह खोलदा है अंदरों कीड़े नजर आंदे ने। यकीन जानो रूह कंब जांदी है, रोंगटे खड़े हो जांदे ने। जदों साडे गुनाह एडे गंदे हो गए ने, अल्लाह दी मैनू कसम है ओ इंसान जानवर बन गए ने। ओ होर वक्त सी जदों बेटियां दी इज्जत होया करदी सी, ओ होर वक्त सी जदों भैणां दी इज्जत होया करदी सी। हुण ते साडे मुआशरे के अंदर बेटी नाल ज़िना दी मिसाल भी मौजूद है, मां नाल ज़िना दी मिसाल भी मौजूद है, भैन नाल ज़िना दी मिसाल भी मौजूद है। और अब तकरीबन 1 साल पहले दी रिपोर्ट फेसबुक ते आई, एक 11 साल दी बच्ची है, हाथ दे मुड़े हुए ने, और जनाब जदों चलदी है तो दा जिस्म और पूरी लड़खड़ा के चलदी है। ओदे एक कजन ने अपने नाल 4 नौजवानों नूं रुड़ा के 7 माह तक उस माजूर बच्ची नाल ज़िना करते रहे। 7 माह तक उस मासूम बच्ची से ज़िना करते रहे। भाईजान इंसान ते आप रह ही नहीं गए, हम तो इंसानियत के दायरे को क्रॉस कर गए। एक दिन मैं गड्डी च बह के आख्या, मैं आख्या ना यारो रब ने क्यामत खरे कदों कायम करनी है, बंदियां ते कायम कर ली, बंदियां ने ते क्यामत बर्पा कर दी है। बंदे इस कदर बुराई च वध गए। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, तवज्जो करना। मैं अगे भी इस बाब का कई जगह ते जिक्र किया। एक दफा सी मोटरवे ते काला शाह काकू तो गुजरे सा, एक पुलिस वाले ने हाथ दिता, असीं उहनूं नाल बिठा लिया। मैं उन्होंने आख्या जनाब तुसी पुलिस वाले हो, तुहाडा लोकां नाल मिलन वर्तन रहिंदा है, जरा दसो ते सही ना दुनिया दे हालात कैसे जा रहे ने। वो कहंदा जी मौलाना कुछ ना पूछो, ए कुछ दिन पहला सी एक बंदा जिदा पकड़ के लै करके आंदा है, जिहड़ा अपनी सकी बेटी नाल ज़िना करदा रहा है। इत्थे बंदा जिंदा हुंदा, उत्थे बंदा मर जांदा है। अजीब अजीब बीमारियां ने, अजीब अजीब अंदाज। जब बीमारियां अजीब हैं तो कम केड़ा चंगे ने। अल्लाह अल्लाह तवज्जो करना। हज़रात तेजी वकार नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, मेरे आका फरमाते ने कायनात दे लोगो जदों लोगां दे अंदर ज़िना इस कदर आम हो जाएगा कि ज़िना करने वाले बंदे बलाणगे ही नहीं बुराई तो। फरमाया फिर अल्लाह पाक उन्हां दे अंदर अजीब गरीब बीमारियां पैदा कर देगा। अगे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने की फरमाया है, मेरे आका फरमाते ने कायनात दे लोगो दूसरा गुनाह फरमाया जदों लोग नाप तोल अंदर कमी कर लग जाणगे, नाप तोल अंदर कमी कर लग जाणगे, अल्लाह पाक दी तरफों फिर उन्हां ते अज़ाब आएगा। अज नाप तोल अंदर किहड़ा बंदा कमी नहीं करदा है। हुण ते कंडे अगलियां कंप्यूटर वाले कढ दिते ने, सीधे बंदे नूं पता ही नहीं लगदा किन्ना तोलिया ते किन्ना नहीं तोलिया, किन्ना दिता है किन्ना नहीं दिता। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। हज़रात जी वकार तरह तरह के तरीके, तरह तरह के तरीके बना ले, तरह तरह के अंदाज बना ले लोगों को लुटन दे। पैसे पूरे लैंदा है, शै घट देंदा है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हत्ता कि हुण कपड़ा मापण वाले भी कपड़ा पूरा नहीं मापदे, कपड़ा मापण वाला भी बेईमानी करदा है। वो जनाब साइकिल ते रख के अमरूद वेचण वाला भी बीमारी करदा है। उन्हें भी जनाब पत्ते अमरूदां दे नाल रखे होंदे ने, वड्डे वड्डे पत्ते नाल रखे होंदे ने। अमरूद डालदा है नाल पत्तियां समेत डाल देंदा है ताकि जनाब अमरूद घट जनाब जान, पैसे मेरे वाल वधदा जान। फरमाया जदों लोग नाप तोल अंदर कमी कर लग जाणगे, वादा घाटा कर लग जाणगे, उदों अल्लाह की तरफ इन्हां ते अज़ाब आएगा। अल्लाह पाक बारिशां बंद कर देवेगा, बारिशां रोक लईआं जाणगियां। की माना बारिश उदों
ادو آئے گی جدو بارش دی ضرورت نہیں ہوئے گی، تے جدو ضرورت ہوئے گی ادو بارشاں بند ہو جان گیاں، تے جدو آ جان گیاں ادو پنڈاں دے پنڈ روڑ کے لے جان گیاں، جدو آ جان گے ادو گھراں دے گھر روڑ جان گے۔ یعنی بارشاں دے وچوں اللہ نفع ختم کر دے گا، بارشاں فائدے مند نہیں ہون گیاں، بارشاں نقصانات والیاں ہو جان گیاں۔ آج جو ہوندا پیا کہ نہیں ہوندا پیا، آج دس نہ سارا کچھ ہوندا پیا کہ نہیں ہوندا پیا۔ یقین جانو میں تے تجربہ کیتا ہے، سبزی والا فروٹ والا تسی انہاں کول جیت ہی نہیں سکدے، سودا لین چلے جاؤ ہو ہی نہیں سکدا بھی تانوں یہ ٹیکا نہ لا۔ بے ایمانی نہ کر، زیادتی نہ کر۔ ہن تے انہاں نے لائٹاں اجدیاں لائیاں نے، لائٹاں فروٹ والیاں نے اجدیاں لائٹاں لائیاں نے بھی وہ لائٹ دے تھلے سیب بالکل کالا کلو لگدا ہے تے گھرے لے آ کے ویکھو تے سبز لگدا ہے۔ عجیب بات میں فیصلہ بات کئی دفعہ ویکھیا، میں کی کرنا، میں نا یقین جانو میں اپنی اکھاں نال چیک کیتا، لائٹ دے تھلے کرو تے لال سرخ، لائٹ تو پراں کرو تے کچا ہرا سے۔ یہ زیادتی نہیں تے اور کی ہے، یہ ظلم نہیں تے اور کی ہے۔ پیسے کھرے لینے، لوکاں نال بے حیائی کرنی، لوکاں دا حق مارنا۔ اللہ اللہ توجہ کرنا، حضرات تیزی وقار غور کر دے جانا ذرا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو لوگ ناپ تول اندر کمی کرنگے ادو اللہ پاک بارشاں وچوں نفع ختم کر دے گا۔ بارشاں آن گیاں لیکن نفع بخش نہیں بلکہ نقصان دے ہون گیاں۔ تیسرے نمبر تے نبی پاک علیہ السلام نے فرمایا جدو لوگ زکات دینا چھڑ دین گے، زکات ختم کر دین گے، اللہ پاک پھر انہاں لوگاں دے عذاب نازل فرمائے گا۔ اللہ پاک انہاں دے واسطے حکمران مسلط کر دے گا، ظالم حکمران، جابر حکمران، گندے حکمران، لٹن والے حکمران، انساناں تے ظلم کرن والے حکمران نافذ کر دیتے جان گے۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرات ذی وقار زکات کون ادا کردا ہے؟ کیڑا بندہ ہے جڑا ساڈے وچوں اپنے پیسیاں دی صحیح زکات ادا کردا ہے؟ کیڑا بندہ ہے جڑا اپنے مال وچوں صحیح زکات ادا کردا ہے؟ بڑے بندے 99% بندیاں نو زکات دے نصاب دا ہی پتہ نہیں عشر کیویں دینا ہے، پتہ نہیں زکات کیویں دینی ہے، پتہ نہیں سونے دی زکات دا نصاب کی ہے، پتہ نہیں چاندی دی زکات دا نصاب کی ہے، پتہ نہیں انہاں ساریاں چیزاں دی زکات دا نصاب کی ہے۔ فرمایا کائنات دے لوگوں اللہ پاک انہاں لوگاں دے تے ظالم حکمران مسلط کر دے گا۔ اگے فرمایا جدو لوگ اللہ تے اللہ دے رسول دا عہد چھوڑ دین گے، اللہ دا عہد، اللہ دے رسول دا عہد چھوڑ دیتا جائے گا، رب دا وعدہ تے رب دے رسول دا وعدہ توڑ دیتا جائے گا۔ اللہ دا وعدہ کیے، اللہ دے رسول دا وعدہ کیے، دو وعدے نے ساڈے رب تے رب دے رسول نال ہوئے اسی کی کلمہ پڑھنے ہاں اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ اس کلمے دا وعدہ سی رب نال تے رب دے رسول نال وعدہ کر لیا۔ کی وعدہ کر لیا؟ سادی امداد اندر وعدہ کر لیا، اللہ پوچھاں گے تینوں، پوچھاں گے کملی والے نو۔ اسی رب نو پوچھنا چھڑ دیتا، کملی والے نو پوچھنا چھڑ دیتا۔ وہی اماماں نو پوچھ دے، وہی مفتیاں نو پوچھ دے، وہی اپنے پیراں نو پوچھ دے، وہی اپنے وڈیریاں نو پوچھ دے، رسول اللہ کولوں کیڑا کوئی پوچھ دے۔ پر میں جدو لوگ انج کرن لگ جان گے نا ادو اللہ پاک انہاں دے دشمن نو انہاں تے مسلط کر دے گا، دشمن انہاں تے غالب آ جائے گا۔ اج ساڈا دشمن ساڈے تے غالب آ گیا ہے۔ بچہ میرا ہے لیکن وہ کارٹون انڈیا دے ویکھدا پیا ہے، پتر میرا ہے وہ فلماں انڈیا دیاں ویکھدا پیا ہے، پتر تیرا ہے وہ کڑیاں انڈیا دیاں پسند کردا پیا ہے، بیڈ روم تیرا ہے وہ دے وچ تصویراں انڈیا دیاں کنجریاں دیاں لگیاں نے، کار تیری ہے کار وچ گانا انڈیا دی کنجری دا لگا ہے، پتر تیرا ہے وہ دے سینے دے اندر کیتا انڈیا دا چکیا ہے۔ نکے نکے بچے کارٹون ویکھ کے کارٹون بن دے چلے جا رہے نے۔ پوچھ اپنے بچے دے کولو پتر مندر کی ہوندا ہے؟ وہ کہے گا ہاں کارٹونوں میں بھیم مندر جاتا ہے۔ پوچھنا دسا پتر پرساد کی ہوندا
ہوتا ہے؟ وہ کہے گا بھیم پرساد کھاتا ہے۔ پوچھنا بھاونائیں کیا ہوتی ہیں؟ وہ کہے گا بھیم کی بھاونائیں ہیں پتر تیرا ہے لیکن وہ دے سینے دے وچ عقیدہ انسٹال انگریز دا تے ہندو دا تے سکھ دا ہوندا پیا ہے، دشمن ساڈے تے غالب ہوندا جا رہا ہے۔ اور پنجواں گناہ نبی پاک نے بیان کیتا، آخری بات میرے نبی نے فرمایا جدو لوگ اپنے فیصلے کتاب و سنت دے خلاف کر لگ جان گے، انہاں دے فیصلے نہ رب دے قرآن دے مطابق ہون گے نہ کملی والے دے فرمان دے مطابق ہون گے، فرمایا پھر اللہ پاک انہاں لوگاں دے وچ خانہ جنگی پیدا کر دے گا۔ جدو فیصلے کتاب اللہ دے خلاف ہون گے ادو آپس اندر لڑن گے، آپس اندر جھگڑن گے۔ ہن اسی لڑدے نہیں پے، بلوچی سندھی نو چنگا نہیں سمجھدا، سندھی بلوچی نو چنگا نہیں سمجھدا، پنجابی سندھی نو چنگا نہیں سمجھدا، سندھی پنجابی نو چنگا نہیں سمجھدا، اونوں مارنا چاہندا ہے، اونوں مارنا چاہندا ہے، اونوں قتل کرنا چاہندا ہے، اونوں قتل کرنا چاہندا ہے۔ او صوبیاں دی گل تے دور دیے، اللہ دی قسم ایتھے بھرا نو ویکھنا پسند نہیں کردا۔ لڑائیاں تے انج بد گئیاں نے، ایدی وجہ کوئی ہے ہم اپنے فیصلے کتاب اللہ کے مطابق نہیں کرتے، رسول اللہ کی سنت کے مطابق نہیں کرتے۔ میں کہا کرنا آج بھی آخری گل کہاں ازمال ہے تسی سارے اے رب دے قرآن دا نبی پاک دے فرمان دا قانون ازماؤ۔ آج دی تاریخ لکھ لو، ایک سال اس ملک میں او قانون نافذ کرو جڑا قرآن دا تے نبی پاک دے فرمان دا ہے، چوری نہ کٹے، زنا نہ کٹے، بدکاری نہ کٹے، میں نو جڑے مرضی چوک کھڑا کر کے تون لا دیا جے، میں اس چیز دا چیلنج کرنا لکھ کے دین نو تیار ہاں۔ بڑا کچھ ازمایا ہے، رب دا قرآن بھی ازماؤ خبرہ، اپنے فیصلے کتاب اللہ کے مطابق کرو، پھر دیکھنا اللہ کی زمین پہ امن کیسے برپا ہوتا ہے۔ اللہ پاک سانو گناہاں تو بچن دی توفیق عطا فرمائے۔ اپنے آپ نو گناہاں تو صاف رکھو، کسے گناہ نو چھوٹا سمجھ کے نہ کرو۔ گندگی تھوڑی ہوئے یا بہتی ہوئے، گندگی ہوندی ہے تے کسے نیکی نو چھوٹا سمجھ کے نہ چھڈو۔ خوشبو تھوڑی ہوئے تمہیں بہتی ہوئے، خوشبو ہوا کر دیئے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔